پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کینیڈا وچ راہ دے ہاتھوں سکھ رہنما ہردیپ سنگھ نجر دے قتل تھی بعد مودی دا بھارت بین الاقوامی سطح دے اتے بے نقاب ہویا ہے۔ کینیڈین وزیر اعظم سن کینیڈا وچ سکھ رہنما دے قتل تھی راہ کو جوڑ کے مودی حکومت دا اصل چہرہ دنیا دے سامنے بے نقاب کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر اور پاکستان وچ دہشت گردی کرنے دے بعد ہن بھارت کینیڈا دی خود مختاری دی خلاف ورزی کردیاں ہویاں پکڑیا گیا ہے۔ کینیڈا وچ ہردیپ سنگھ نجر دے قتل سن اس گل دی تصدیق کیتی ہے کہ مودی دی قیادت وچ بھارت بدماش ہندوتوا دہشت گرد ریاست بن گیا ہے۔ بھارتی ایجنڈاں دے ہاتھوں کینیڈین سکھ شہری دے قتل سن ایک قابل اعتماد بین الاقوامی شراکت دار دے طور دے اتے بھارت دی قابل اعتمادی دے اتے سوالیہ نشان لا دیتا ہے۔ مودی حکومت سن کینیڈا دی سرزمین دے اتے سکھ رہنما کو قتل کر کے بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی کیتی ہے۔ مودی دا بھارت اپنے ناپاک اقدامات اور ریاستی سرپرستی وچ دہشت گردی دے ذریعے علاقائی اور عالمی امن و استحکام دے واسطے بہت بڑا خطرہ بندا جا رہا ہے۔ بھارت لمبے عرصے دی پاکستان وچ دہشت گردی دی کاروائیاں دی مالی امداد منصوبہ بندی اور پھر انہاں کو انجام دیندا رہا۔ گرفتاری تے بعد بھارتی دہشت گرد گلبھوشن یادیہ سن پاکستان وچ تخریبی سرگرمیاں وچ نوئی دہلی دے ملوث ہونے دے بارے وچ مال کما دینے والے انکشافات کیتے ہیں۔ پاکستان پہلا ہی دنیا کو پاکستان وچ بھارتی دہشت گردی دے ناقابل تردید ثبوت دے چکیا ہے۔ پاکستان سن بار بار دنیا کو جنوبی ایشیا کو غیر مستحکم کرنے وچ بھارتی کردار تھیں باخبر بھی کیتا ہے۔ سکھ کارکن ہردیپ سنگھ نجر دا کینیڈا وچ قتل دنیا مودی حکومت کو انصاف دا سامنا کرنے دے اتے مجبور کرے بلکہ مودی اور اس دے حمایتیاں کو انصاف دے کٹہرے وچ کھڑا کرے۔ بین الاقوامی برادری کو یہ سمجھنے دی ضرورت ہے کہ RSS دی حمایت والی مودی حکومت پوری انسانیت دے واسطے خطرہ بنتی جا رہی ہے۔ بھارتی حکومت دی فسطائی ذہنیت کو پرکھنے دا وقت آ گیا ہے، اس سے پہلے کہ دنیا بھر وچ مودی حکومت مزید جاناں دے واسطے خطرہ بن سکے۔